کہا جو ساری کائنات دا خالق مالک رازق، جس دے حکم تو بغیر کائنات عالم دے اندر ایک مٹی دا ذرہ بھی حرکت نہیں کر سکتا، اس رب العالمین دی بارگاہ اقدس کے اندر حمد و ثنا تو بعد آقا نامدار فخر موجودات والی کائنات جان کائنات جان جہان کائنات احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم، آپ دی بارگاہ اقدس کے اندر نہایت ادب اور احترام دے نال درود و سلام دا نذرانہ عقیدت و محبت عرض کرنے تو بعد اللہ رب العالمین وحدہ لا شریک دی پاک بارگاہ دے اندر دعا ہے رب کائنات آج دی ساڈی اس حاضری نو اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ رب العالمین آج دی اس رمضان المبارک دی عظمتاں والیاں اور شاناں والیاں گھڑیاں دا صدقہ اللہ وحدہ لا شریک سب مسلماناں نو دین اور آخرت دیاں دنیا و آخرت دیاں بھلائیاں نصیب فرمائے۔ اللہ رب العالمین سب مسلماناں نو حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام کا پکا سچا غلام اور امتی بن کے زندگی گزارنے کی توفیق عطا فرمائے۔ قرآن مجید فرقان حمید دے وچوں چند الفاظ برکت واسطے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جس دے اندر خلاق کائنات نے اپنے پاک محبوب صلی اللہ علیہ وسلم دے اہل بیت اطہار دا ذکر فرمایا۔ اہل بیت کون ہوندے نے؟ قرآن و حدیث دی روشنی دے اندر اہل بیت کنوں کیا جاندا ہے؟ اللہ رب العالمین وحدہ لا شریک نے حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام دی اہل بیت اطہار انہاں دے رشتہ داراں دے نال انہاں دے گھر والیاں دے نال محبت کرن دا حکم فرمایا۔ اللہ رب العالمین ارشاد فرماندا ہے محبوب پیارے تو میرے بندیاں تک میرا پیغام پہنچا دے۔ اللہ فرماندا ہے محبوب پیارے تیرے ذریعے تیرے وسیلے نال انہاں نوں میں دین عطا کیتا، تیرے وسیلے نال انہاں نوں میں نماز ادا کیتی، تیرے وسیلے نال انہاں نوں میں روزہ عطا کیتا، تیرے وسیلے نال انہاں نوں میں حج تے عمرے عطا فرمائے، تیرے وسیلے نال انہاں نوں میں رزق روزی عطا فرمائی، عزتاں تے دولتاں تے اولاداں عطا فرمائیاں۔ اللہ حکم کیے فرمایا میرے محبوب اپنے امتیاں نوں میرا پیغام دے دے کہ انہاں ساریاں چیزاں دے عطا کرن تے اللہ دا نبی تواڈے کول کوئی اجرت نہیں منگدا، کوئی پیسے نہیں منگدا، انہاں دی قیمت نہیں منگدا، دولت نہیں منگدا، سرمایہ نہیں منگدا۔ مولا پھر منگدا کیے؟ فرمایا الا المودۃ فی القربى، حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام دے گھر والیاں نال محبت منگدا ہے۔ حضور دے اہل بیت اطہار نال اللہ کی منگدا ہے؟ محبت منگدا ہے، محبت اہل بیت منگدا ہے۔ پتہ چلیا کہ حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام دے جتنے بھی گھر والے نے انہاں نال محبت کرنا یہ ایمان دا حصہ ہے۔ اللہ رب العالمین وحدہ لا شریک نے قرآن کریم فرقان حمید اندر ارشاد فرمایا یا ایھا النبی، اے میرے نبی، قل تسی فرما دیو لی ازواجکا اپنیاں بیویاں واسطے، و بناتکا اور اپنی بیٹیاں واسطے، و نساء المؤمنین اور ایمان والیاں عورتاں واسطے۔ لفظی ترجمہ آپ نے سماعت کیتا، برکت واسطے میں تلاوت کیتی ہے۔ ایک آیت دے اندر اللہ رب العالمین نے 3 چیزوں کا ذکر فرمایا ہے، اور آیت دی ابتدا کتوں ہوئی ہے؟ یا ایھا النبی، اے میرے نبی۔ حالانکہ اللہ رب العالمین وحدہ لا شریک نے اپنے پاک محبوب صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے
جتنے بھی نبیاں نو مخاطب کیتا ہے، جتنے بھی نبیاں نال گل بات کیتی ہے، انہاں دا لقب نہیں پکاریا، انہاں دا نام لے کے بلایا ہے، انہاں دا نام لے کے بلایا ہے۔ اگر ذوق ہوئے تو قرآن دیا 2-4 آیتاں پڑھ لئیے۔ سبحان اللہ۔ اللہ خالق کائنات نے جدو پیارے نبی حضرت سیدنا آدم علیہ السلام نو پکاریا، رب دا قرآن فرماندا ہے، فرمایا یا آدم اسکن انت وزوجک الجنۃ وکلا منہا رغدا حیث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمین۔ خالق کائنات نے جدو پیارے نبی سیدنا داؤد علیہ السلام نو پکاریا ہے، اللہ دا قرآن فرماندا ہے یا داؤد، جناب سیدنا موسیٰ علیہ السلام نو پکاریا ہے، فرمایا یا موسیٰ، جناب عیسیٰ علیہ السلام نو پکاریا ہے، فرمایا یا عیسیٰ، جناب زکریا علیہ السلام نو پکاریا ہے، فرمایا یا زکریا خذ الکتاب بقوہ۔ اللہ رب العالمین نے جناب سیدنا یوسف علیہ السلام دا بھی نام لے کے پکاریا ہے، حضرت سیدنا شعیب علیہ السلام دا بھی نام لے کے پکاریا ہے۔ 1,24,000 کم و بیش انبیاء رسولہ نو جدو بھی اللہ کریم نے پکاریا ہے، نام لے کے پکاریا ہے، ہر نبی دا نام لے کے پکاریا ہے، ہر نبی دا نام لے کے پکاریا ہے، لیکن جدو باری آئی تیرے تے میرے پاک محبوب آمنہ دے لال سیدہ زہرا دے بابا جان حسنین کریمین دے نانا جان دی اللہ دے محبوب دی باری آئی، اللہ کریم اس نیلی چھت والے مالک الملک نے میرے آقا دا نام لے کے نہیں پکاریا، بلکہ قرآن دے اندر کتے فرمایا یاسین۔ فرمایا محبوب پیارے، میں جدو بھی ہر نبی نو پکاریا تے نام لے کے بلایا ہے، نام لے کے بلایا ہے۔ اللہ پھر جدو مینو بلائے گا تو پھر نام لے کے نہیں بلائے گا؟ فرمایا نہیں، نام لے کے نام بلاواں گا تو نام بلان دا اپنے بندے نو حکم دیواں گا۔ سبحان اللہ۔ اللہ خالق کائنات دا قرآن فرماندا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اللہ خالق کائنات فرماندا ایمان والےو، اے میرے محبوب دی بارگاہ دا اتنا احترام تے ادب کرنا ہے کہ اونچی آواز تے سا بھی نہیں لینا، اونچی آواز نال گل بھی نہیں کرنی۔ بارگاہ مصطفیٰ ہے، بارگاہ محبوب خدا ہے۔ اللہ رب العالمین فرماندا ہے اگر میرے محبوب دی بارگاہ تسی اونچی آواز نال گل کر لئی تواڈے سارے اعمال برباد ہو جان گے، تواڈے اعمال ہی برباد ہو جان گے، تواڈیاں نمازاں نہیں ویکھیاں جانیاں، تواڈیاں جبے کبے داڑیاں تے دستاراں نہیں ویکھیاں جانیاں، اللہ اللہ تے قرآن دیاں تلاوتاں نہیں ویکھیاں جانیاں، روزے تے حج تے عمرے دے اجر ثواب نہیں ویکھے جانے۔ فرمایا میں جدو ویکھاں گا بارگاہ مصطفیٰ دا ادب ویکھاں گا، بارگاہ مصطفیٰ دا احترام ویکھاں گا۔ اللہ پاک نے جدو بھی اپنے نبیاں نال گل بات کرن دا ارادہ کیتا تے نام لے کے بلایا، لیکن جدو اپنے محبوب دی واری آئی نام نہیں لیا، بلکہ اللہ رب العالمین نے اپنے محبوب دے لقب لے لے کے پکارے، اوہداں نے القاب لے کے پکارے ہیں۔ قرآن کریم دے اندر اللہ خالق کائنات دا قرآن فرماندا ہے، فرمایا لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا۔ فرمایا میرے محبوب دے غلاموں، جی میں تسی آپس سے ایک دوسرے کو نام لے کے بلاندے ہو نا، میرے محبوب نو بلانا ہوئے تے نام نہیں لینا۔ لا تجعلوا دعاء الرسول، رسول نو جدو بلانا ہوئے جی میں تسی آپس سے ایک دوسرے کا نام لے کے بلاندے ہو، اپنے پرا نو، اپنے رشتہ دار نو، اپنے دوست نو، اپنے بیلی نو، اپنے سنگی ساتھی سجن نو
نا لے کے جی میں بلاندے ہو میرے محبوب نو نا لے کے نہیں بلانا بلکہ اللہ فرما اللہ پھر بلانا کیویں فرما میرے والے وکھو جی میں نا لینا ایویں تسی بھی لئی جایا جی جی میں نا لینا اپنے محبوب دا ایویں تسی بھی لئی جایا جی مولا حالے تک سانو سمجھ نہیں تیرے نبی دی بارگاہ دے اندر کیویں نبی نال گل بات کرنی ہے کیویں نبی نو بلانا ہے اللہ خالق کائنات دا فرمان قرآن فرماندا ہے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا خالق کائنات کا قرآن فرماندا ہے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر خالق کائنات کا قرآن فرماندا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا خالق کائنات کا قرآن فرماندا ہے یا ایھا الرسول بلغ ما انزل الیک خالق کائنات کا قرآن فرماندا ہے فرمایا یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین اللہ پتہ چل گیا کہ جدوں بندہ اپنے نبی نو بلانا ہوئے تے نا نہیں لینا اور حضور دا نام کیے اللہ دے محبوب نو اللہ پاک نے دو نام عطا فرمائے محمد اور احمد دو نام اللہ نے اپنے محبوب نو عطا فرمائے اور خالق کائنات دا قرآن فرماندا ہے کہ جدو میرے محبوب نو پکارنا ہوئے تے میرے آقا دا میرے محبوب دا ذاتی نام نہیں لینا مولا بلانا کیویں فرمایا میں جویں اپنے محبوب نو کدے یا رسول تے یا نبی کہہ کے پکارنا تسی نہیں ایویں کیا کرو جدو میرے نبی نو پکارنا ہوئے جدو میرے محبوب نال گل بات کرنی ہوئے محبوب دی بارگاہ تے حاضری دینی ہوئے نا نہیں لینا جدو امتی ہو کے اپنے نبی دا نا لے گا امال برباد ہو جان گے اللہ فرماندا ہے اگر تسی مینوں راضی کرنا چاہتے ہو جی میں اپنے محبوب دے لقب نال پکارنا تسی بھی میرے آقا دے لقب پکاریا کرو پھر ہوے گا کی جدو بندہ امتی ہو کے اپنے نبی دے القاب لے کے پکارے گا لقب نال پکارے گا کدے آکھے گا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ کدے آکھے گا الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ کدے آکھے گا امتی الصلاۃ والسلام علیک یا نبی اللہ کدے آکھے گا الصلاۃ والسلام علیک یا نور اللہ جدو حضور دے القاب لے کے پکارے گا اللہ رب العالمین حضور دے عظمت دا صدقہ اللہ اپنے بندیاں نو ایمان دی دولت عطا فرما دے گا اگر ذوق ہوئے تو ایمان دی گل سلطان بہت زبان ترجمہ کر لے گی گل کے سبحان اللہ حضور کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر جدوں حضور رب العالمین وحدہ لا شریک اپنے محبوب دا صدقہ بندے نو ایمان دی دولت عطا کر دیندا ہے حضور دا ادب احترام دل دے اندر پیدا ہو جاندا ہے خالق کائنات اپنے بندیاں نو پھر ایمان دی دولت عطا کر دیندا ہے او جنگ دی دھرتی دا بے تال بادشاہ سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ آپ نے بھی ایمان دی گل کی آپ فرماندے نے ایمان سلامت ہر کوئی منگے ایمان سلامت ہر کوئی منگے تے عشق سلامت کوئی ہو منگل ایمان شرما من جس کو میرے دل نو غیرت کوئی
جس منزل تے عشق پہنچاوے، جس منزل تے عشق پہنچاوے، ایمان نو خبر نہ کوئی میرا عشق سلامت رکھی میرا کامل باہو، ایمانو گیا دروئی جدو بندے نو محبت رسول والی دولت مل جاندی ہے تے اللہ رب العالمین اپنے محبوب دی بارگاہ دے ادب دا صدقہ اللہ اپنے بندے نو ایمان اور عشق والی دولت عطا کر دیندا ہے۔ اور جدو پھر عشق والی بندے نو دولت مل جاندی ہے اور پھر وہ بندہ جدو اپنے نبی دا کلمہ پڑھدا ہے تے نبی وچ عیب نظر نہیں آندے، اپنے نبی وچ پھر عیب نظر نہیں آندے۔ فرمایا کہ بندہ اپنے نبی دا کلمہ بھی پڑھدا ہوئے تے بندہ اس سے اپنے نبی دے عیب بھی لبدا پھرے تے فرمایا کہ پھر بندہ اللہ نو یہو جے بندے دی لوڑ ہی کوئی نہیں، اللہ نو تے یہو جے بندے دی لوڑ ہی کوئی نہیں۔ اللہ فرماندا مینوں تا او بندہ چاہیدا ہے جڑا میرے محبوب دا ادب دا احترام کردا ہوے۔ گل بڑی دور نکل گئی، قرآن کریم دے اندر میں جڑی آیت پاک پڑھی اللہ فرماندا ہے یا ایھا النبی، اے نبی، اے نبی، یا ایھا النبی۔ اج لوگ کہندے نے یا رسول اللہ نہیں کہنا چاہیے، میں کہا پھر جی یا رسول اللہ کہہ لیے پھر کی ہوندا ہے؟ پھر مطلب بندہ مشرک ہو جاندا ہے۔ میں کہا رب تے پہلے شرک دا فتویٰ لا، پہلے رب تے شرک دا فتویٰ لاؤ نا۔ پھر اللہ پاک خود فرماندا قرآن ہے، قرآن دی آیت حافظ صاحب بیٹھے تشریف فرما نے، اللہ فرماندا یا ایھا النبی، اور پھر پورے قرآن دے اندر ایک بار لفظ استعمال نہیں ہویا بلکہ خالق کائنات نے کئی مرتبہ ارشاد فرمایا، کتے فرمایا یا ایھا النبی، کتے فرمایا یا ایھا الرسول۔ اوے اللہ تے کافروں بھی آندا پیا یا ایھا الکافرون، جے کافروں یا کیا یہ پکارنا جائز ہے تے جڑا نبیوں دا تاجدار ہے انہوں یا نہیں کہنا چاہیے۔ پتہ چلیا یا رسول اللہ جڑے کہندے نے ایمان والے نے اور حضور دے پکے سچے غلام نے۔ اللہ پاک فرماندا ہے یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین۔ آج 3 رمضان ہے اور 3 رمضان حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بہت ہی پیاری اور لاڈلی صاحبزادی حسنین کریمین دی اماں جان سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا، انہاں دا آج دے دن آپ دا یوم وصال ہے۔ آپ نے آج دے دن پردہ فرمایا اور اے ساڈے واسطے ایمان ہے کہ اسی اللہ دا ذکر بھی کرنے ہاں، اللہ دے نبیاں دا ذکر بھی کرنے ہاں تے نبی دے آل بیت دا ذکر بھی کرنے ہاں۔ بندہ ساری زندگی اللہ اللہ کرتا رہے، اللہ اللہ کرتا رہے، اللہ اللہ کرتا رہے، کوئی فائدہ ہو جائے گا؟ کوئی فائدہ نہیں ہونا۔ کیوں؟ ایک کام تے شیطان بھی کرتا سی، ایک کام تے شیطان بھی کرتا سی۔ میں کہ مولا شیطان دے سجدے کدھر گئے؟ شیطان دیا نمازاں تے روزے تے تسبیح و تحلیل اللہ اللہ کدھر گیا؟ مولا تیرا نام لیندہ رہے، تیری بارگاہ سجدے کرتا رہے، مولا تینوں تے مندہ سی۔ اللہ فرمایا مینوں مننے تے پاویں نہ مننے، جدوں میرے محبوب نو نہیں مننا تے مینوں یہو جہی نمازاں دی لوڑ ہی کوئی نہیں۔ بندے نو اللہ دے پیاریاں دا ذکر بھی کرنا پائے گا، اللہ نو بھی مننا پائے گا، اللہ جنوں جنوں مناوے انہوں بھی مننا پائے گا، اللہ جنوں جنوں مناوے انہوں بھی مننا پائے گا۔ گل دور نہ نکل جائے، سیدہ فاطمہ الزہرا آپ دی والدہ محترمہ دا نام ہے ام المؤمنین حضرت سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا۔
اور حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام دی ایسی اے زوجہ محترمہ ہے کہ جنہ دے بطن پاک وچوں اللہ پاک نے 4 بیٹیاں عطا فرمائیاں. اللہ پاک نے حضور کو 4 بیٹیاں عطا فرمائیاں. اور حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلے بیٹی نال جڑا رویہ اختیار کیتا جاندا سی وہ کسی نوں بھلدا نہیں. بیٹی نال جو حشر کیتا جاندا سی خود باپ جہاں خون پیدا ہویا ہے وہ باپ اپنے ہاتھاں نال اپنی بچی نو اپنے بیٹی نو زندہ دفن کر دیندا ہے یا کنویں دے اندر دھکا دے دیندا ہے یا گلا کٹ کے مار دیندا ہے. طرح طرح دیا سزاواں دتیاں جاندیاں. لیکن اللہ رب العالمین نے کائنات تے ایسا کرم فرمایا اپنا محبوب کائنات نو عطا فرمایا تے محبوب نو 4 بیٹیاں عطا فرمائیاں. سبحان اللہ. کائنات نو محبوب عطا فرمایا تے اس محبوب نو 4 بیٹیاں عطا فرمائیاں. جدو حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام کو اللہ کریم نے پہلی صاحبزادی عطا فرمائی ہے نا تے اللہ دے سونے محبوب صلی اللہ علیہ وسلم نے بیٹی نو چک کے اپنے سینے نہ لایا. سبحان اللہ. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اپنی صاحبزادی نو اپنے سینے نہ لایا اور کائنات دے لوگوں نے دسیا لوگوں بیٹی نال پیار کرنا نبیاں دے امام دی سنت ہے. فرمایا جڑا بندہ چاہتا ہے اللہ انہوں دنیا تے حشر دے اندر عزت عطا فرمائے وہ اپنی بیٹی نال محبت ضرور ہویا کرے. او پنجابی دی دھرتی دا بے تاج بادشاہ میاں محمد بخش کھڑی دے تاجدار نے بھی اس بیٹی دی گل کی تھی. جدو اللہ رب العالمین نے اپنے محبوب نو پہلی بیٹی عطا فرمائی میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام اپنی صاحبزادی نو پیار کر دین سینے نہ لاندن. اور جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی نو سینے نہ لایا ہے گا نا تے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم آپ دی زوجہ محترمہ وہ بھی کائنات نو دسدیاں ہون گیاں لوگوں اج تو پہلے بیٹیاں نال جو ہو گیا اج تو بعد بیٹیاں نال یہ کچھ نہیں ہوے گا. او سلطان او میاں محمد بخش کڑی دے تاجدار نے بیٹی دی گل کی آپ فرماندے نے فرمایا دیاں لئی پردیس وے بابل پترا لئی جگیرا دیاں لئی پردیس وے بابل پترا لئی جگیرا چپ رہنا منہ کچھ نہ کہنا اے دیاں تقدیرہ. حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ کریم نے کرم فرمایا اپنے محبوب نو بیٹی عطا فرمائی. بیٹیاں والے جانتے نے اج بھی باپ ادھی رات کو جا کے دروازے تے کنڈی کھٹکھٹاوے دروازہ کھٹکھٹاوے پتر اٹھے یا نہ اٹھے اللہ دی عزت دی قسم ہے غیرت مند اولاد دی نشانی ہے. باپ بوہے تے کھڑا ہوئے سب تو پہلے بیٹی انتظار کر دی ہے. اج بھی اولاداں والے جان دین بیٹا آرام کردا ہوئے گا لیکن جدو باپ دروازے تے دستک دیندا ہے بیٹی باپ دا انتظار کردی پئی اور وہ بیٹی باپ نو کہندی ہے باجی بیٹھو میں تہاڈی خدمت کرنی ہاں پانی لے آ کے دے گی کھانا گرم کر کے پیش کر دیے. اور اے عظمتاں احساناں اللہ رب العالمین نے اپنے محبوب دیا صاحبزادیاں دے صدقے عطا فرمایا ہے. اللہ رب العالمین وحدہ لا شریک دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے دوسری صاحبزادی عطا فرمائی. اللہ دے سونے محبوب بڑے خوش ہوئے. تیسری صاحبزادی عطا فرمائی سرکار بڑے خوش ہوئے. اللہ رب العالمین نے اپنے محبوب دی جوڑی میں چوتھی بیٹی زہرا پاک عطا فرمائی ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے زہرا پاک نو اٹھایا سینے نہ لایا بڑی محبت کی پیار کیتا اور کائنات دے لوگوں نے دسیا لوگوں میں نبیاں دا تاجدار تے اللہ دا محبوب اپنی بیٹیاں نال پیار کر کے دسنا چاہنا بیٹیاں نو زندہ دفن نہیں کریدا بلکہ سینے نال لائیدا ہوندا ہے. بیٹیاں نو پیار کریدا ہوندا ہے
میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے اتنے گل ختم نہیں کی تھی. حضور فرماندے نے الفاطمہ بدعۃ منی فمن اغضبها فقد اغضبنی ومن احبها فقد احبنی او کما قال. حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے فرمایا لوگو اے میری بیٹی فاطمہ میں محمد دے جسم دا ٹکڑا ہے, میں مصطفیٰ دے جسم دا ٹکڑا ہے. اور فرمایا جن نے اللہ نال محبت کرنا چاہتا ہے, جو بندہ اللہ نال پیار کرنا چاہے وہ میری بیٹی زہرا نال پیار کرے, وہ ایویں سمجھے انہیں میں مصطفیٰ نال پیار کیتا, جن نے میرے نال پیار کیتا انہیں اللہ نال پیار کیتا. اور حضور فرماندے نے جن نے میری بیٹی زہرا نو ناراض کیتا, جن نے میری بیٹی زہرا نو ناراض کیتا وہ ایویں سمجھے کہ انہیں زہرا نو ناراض نہیں کیتا بلکہ نبیوں دے امام محمد نو ناراض کیتا, اور جن نے مینوں ناراض کیتا وہ تے اللہ بھی ناراض ہو جاتا ہے. زہرا پاک دی محبت, اہل بیت اطہار نال عقیدت. حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ دے صحابہ اکرام غلام کلمہ پڑھن والے اللہ دے محبوب نال اتنی محبت فرماندے نے. ایک دن ایسا ہویا کہ حضرت سیدنا عثمان غنی ذو النورین رضی اللہ تعالی عنہ اور اے حضور دے پیارے غلام جناب عثمان غنی انہاں دے گھر حضور دیاں دو بیٹیاں نے. سبحان اللہ. حضور دے دوہرے داماد نے, ایک بیٹی پہلے نکاح عطا فرمائی اور جدوں انہاں دا انتقال ہو گیا اللہ دے سونے محبوب نے اپنی دوسری صاحبزادی عطا فرمائی. اور دو بیٹیاں دا انہاں نال رشتہ ہے, اتنا گہرا تعلق. جناب سیدنا عثمان غنی ذو النورین رضی اللہ تعالی عنہ بڑے مالدار سن اور حضور دی بارگاہ حاضر عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج میرا دل کردا ہے کہ میں تہاڈی دعوت کراں, میرا دل کردا ہے کہ میں تہاڈی دعوت کراں. حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام نے دعوت قبول فرمایا میں کلا آواں کہ باقی سارے لے کے آواں, فرمایا میں کلا آواں کہ سارے لے کے آواں. سرکار سارے لے کے آئے. آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے سارے صحابہ کو حکم فرمایا کہ اج تہاڈے بھرا عثمان دے گھر ساری دعوت ہے, آپ دعوت کھان واسطے جانا ہے. سارے صحابہ کرام نے تیاری کی تھی. جناب سیدنا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جو اپنے گھر وچوں باہر نکلے نا تو جناب سیدنا عثمان غنی ذو النورین رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیچھے پیچھے ٹرن لگ پے. میرے آقا اپنا ایک قدم چکتے ہیں, عثمان غنی گنتی کرتے ہیں 1 2 3 4 5. حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام دے کاشانہ مبارک تو لے کے جناب عثمان غنی دے گھر تک جتنے حضور دے قدم آندیاں بنے نے یا جاندیاں گئے نے سارے دی عثمان غنی نے گنتی کر لئی. جدو گنتی کر لئی تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پوچھا کہ عثمان دعوت تیری سی قبول کر لئیے, دعوت تیری کھا لئیے, لیکن مینوں اے دس تو میرے پیراں دی گنتی کیوں کیتی, میرے پیراں دی گنتی کیوں کیتی ہے. عرض کیتا سونا میں تواڈے قدماں دی اس واسطے گنتی کیتی کہ میں اللہ دی بارگاہ تواڈے قدماں دی گنتی دے برابر غلام آزاد کراں گا, تواڈے قدماں دی گنتی دے برابر غلام آزاد کراں گا. اور انہاں حضور دے غلاماں وچ مولا علی بھی بیٹھے ہوئے سن. مولا علی چہرہ مرجایا ہوا پریشانی دا عالم ہے اور اٹھے تے زہرا پاک دے کول اپنے گھر آ گئے. زہرا پاک نے پوچھا فرمایا میرے سرتاج خیر تے ہے تو پریشانی کیوں ہے, اور وفادار بیوی دی نشانی ہے وے جدو خاوند پریشان ہوئے انہوں تنگ نہیں کرتی بلکہ انہوں حوصلہ دیندی. زہرا پاک نے فرمایا علی تو خیر تے پریشان کیوں. مولا علی فرماندے نے کہ اج ساڈے بھرا عثمان نے میرے آقا دی دعوت کیتی ہے تے میرا بھی دل کرتا ہے کہ میں بھی حضور دی دعوت کراں, لیکن میں ڈر اس واسطے گیا کہ میرے گھر تک کھان واسطے شے کوئی نہیں. جدو اللہ دے محبوب صحابہ نوں نال لے کے میرے گھر آن گے میں کھان واسطے کی پیش کراں گا. ادھروں پھر زہرا پاک سن نا, سبحان اللہ, ادھروں بھی تو حضور دی صاحبزادی زہرا پاک سن. آکھن لگیا علی تسی پریشان نہ ہو, دعوت دا تسی کہو, دعوت کہہ تسی آؤ پکا میں لینی ہے, دعوت دا تسی کہو تے پکا میں لینی ہے. مولا علی شیر خدا حضور دی بارگاہ حاضر ہوئے, دعوت دا کیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کلا ماں کہ سارے آئیے. سرکار سارے ہی آ جاؤ. سارے حضور دے غلام نال لے کے میرے آقا علیہ الصلوۃ والسلام جدوں باہر نکلے مولا علی پیچھے پیچھے قدم گننے شروع کر دیتے. مولا علی پیچھے پیچھے قدم گننے لگ پے. حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام جدوں اپنی صاحبزادی زہرا پاک دے گھر تشریف لیان لگے, دروازے تے پہنچے, میرے آقا نے دستک دیتی. زہرا پاک نے برقع پہنیا, پردہ کیتا, پردہ کر کے دروازے دے پیچھے کھڑیاں ہو گئیاں.
جدو حضور اللہ دے پیارے محبوب نے اپنا قدم اگے رکھیا نا تے زہرا پاک نے ہاتھ زمین تے رکھ لے اور اپنے ہونٹ حضور دے قدماں تے رکھ لے. جناب سیدہ حسنین کریمین دی اما جان فاطمہ الزہرا نے حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام دے قدماں تے بوسے دینے شروع کر دیتے. کائنات دے لوگاں نوں سبق دسیا، فرمایا لوگو اگر تسی اللہ دی بارگاہ دے اندر دنیا دے اندر قبر حشر دے اندر عزت پانا چاہندے ہو، حضور دی بارگاہ دا احترام کرنا شروع کر دیو، حضور دی بارگاہ دا ادب و احترام اپنے دل دے اندر پیدا کر لو. زہرا پاک نے حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام دے قدماں تے اپنے ہونٹ رکھ کے کائنات دے لوگاں نوں دسیا، فرمایا اے او نبی ہے، کہ وہ اللہ دا محبوب ہے. جدوں میں انہاں نوں ملن واسطے انہاں دے گھر جانی ہاں، نبیاں دا امام میرے استقبال واسطے کھڑا ہو جاندا ہے، میرے زہرا پاک دے استقبال واسطے کھڑا ہو جاندا ہے. لیکن آج امام الانبیاء میرے گھر دعوت کھان واسطے آئے نے. زہرا پاک نے حضور دے قدماں تے ہونٹ رکھ کے دسیا ہے، او کائنات دے لوگوں، اللہ نے مینوں جتنا بھی مقام عطا فرمایا ہے میریاں عبادتاں دی وجہ نال نہیں، میریاں شاناں دی وجہ نال نہیں، میری تسبیح و تحلیل دی وجہ نال نہیں، میریاں عبادتاں دی وجہ نال نہیں، بلکہ اللہ نے زہرا پاک نوں جتنا بھی مقام عطا فرمایا ہے اللہ نے اپنے محبوب دے قدماں دے صدقے عطا فرمایا ہے. حضور دے قدماں دے صدقے ملے ہیں. زہرا پاک آپ نے کھان پین واسطے کوئی چیز نہیں، پانی تھوڑا جہا دیچکی دے اندر پا کے آگ تے رکھ دیتا اور آگ جلا کے آپ اندر کمرے دے اندر چلیاں گئیاں. کمرے دے اندر جا کے رب دی بارگاہ 2 نفل ادا کیتے. 2 نفل پڑھے زہرا پاک نے، نفل پڑھ کے سلام پھیریا نہ تے رب دی بارگاہ ہاتھ چوک کے دعا منگی، مولا تینوں پتہ ہے نا کہ میں اپنے باپ محمد نال کنی محبت کر رہی ہوں. اج میرے گھر دعوت کھان واسطے آئے نے تے کھان پین واسطے مینوں پیش کرنے واسطے کوئی چیز نہیں. مولا زہرا دی عزت رکھ لویں، زہرا دی عزت رکھ لویں. زہرا پاک نے دعا ختم کیتی، چولہے دے کول آئیاں نے کی دیکھدیاں نے کہ دیج کی ساری سالہ نال بھری ہوئی، دیج کی سالہ نال بھری ہوئی ہے. زہرا پاک نے اپنی وہ دیج کی اٹھائی اور حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام دے قدماں رکھ دیتی. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ آج لنگر زہرائے، فرمایا جنہ دل کرے جی پار کے کھاؤ، کدے ختم نہیں ہوئے گا. اور اللہ دی عزت کی قسم ہے، زہرا پاک آئی تو 1400 سال پہلے اپنے گھر کے اندر حضور دے سارے صحابہ دی دعوت کر کے لنگر پکا کے کائنات کے لوگوں نے دسنا چاہندیاں نے. فرمایا لوگوں زہرا دا لنگر ہے، قیامت آ سکتی ہے، زہرا دا لنگر ختم نہیں ہو سکتا. اللہ علیہ السلام دی پیاری بیٹی زہرا پاک دے بارے عرض کر دیں آقا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بیٹی نو وہ مقام عطا فرمایا. اللہ رب العالمین دے محبوب دی بیٹی سیدہ فاطمہ الزہرا، انہاں دا کی مقام ہے جنہاں نو اللہ کریم نے یہ عظمت عطا فرمائیاں نے. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا الفاطمہ سیدہ نساء جدو بیٹی دی مقام، بیٹی دی عزت شان دی واری ہے. اللہ دے پیارے محبوب فرماندے نے بیٹی زہرا او جنتی عورتاں دی سردار ہے. جدو اس بیٹی دے بیٹیاں دی واری آئی، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. حضور دے سارے خاندان دے بارے یہی عرض کر دینے ہیں اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے. اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے. اس میں حسنین ہے، فاطمہ ہے، اس گھرانے میں مشکل کشا ہے. حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام نے دعوت تناول فرمائی.
دعوت کھا کے جان لگے تو مولا علی پھر پیچھے قدم گرنے شروع کرنے لگ پہ. اللہ دے محبوب اپنے گھر پہنچے. مولا علی شیر خدا حضور دی بارگاہ سلام عرض کر کے واپس آئے. زہرا پاک نے پوچھا سرتاج مولا علی اللہ دے محبوب دے آندیاں تے جاندیاں کنے قدم ہوئے نے؟ دسیا کہ فاطمہ اینے قدم ہوئے نے. زہرا پاک نے اپنا سر سجدے وچ رکھیا. عرض کیتا مولا عثمان نو تو مال عطا کیتا ہے, انہیں اینے غلام آزاد کیتے نے. مولا تینوں پتہ نا تیری بندی زہرا کول دین واسطے کوئی شے نہیں, لیکن میں اینا ضرور آنی ہاں کہ جننے آندیاں تے جاندیاں حضور دے قدم ہوئے نے قیامت والے دن حضور دے غلاماں نو جنت ضرور عطا کر دینی, جنت ضرور عطا کر دینی. کیسا مقام ہے سیدہ زہرا پاک دا. سیدہ زہرا پاک آپ دی والدہ محترمہ دا انتقال ہو گیا. سیدہ خدیجہ کبریٰ سلام اللہ علیہا, آپ دی عمر مبارک اس وقت ہے 9 سال. سیدہ زہرا پاک دی 9 سال دی عمر مبارک ہے. وقت گزرتا رہا, کافی عرصہ گزریا. حضور کریم آقا علیہ السلام نے ایک مرتبہ فرمایا کہ فاطمہ سب تو پہلے ہن میں پردہ کراں گا, اور جدو میں پردہ کر جاؤں گا میرے جان تو بعد میرے خاندان وچوں سب تو پہلے تو مینوں ملیں گی. میرے اچھا میرے دسو, تو مینوں ملیں گی, میں جاواں گا, تو مینوں ملیں گی, یہ کدوں دی خبر ہے؟ آن والے وقت دی ہے نا جی. اللہ دے محبوب پہلے دس رہے ہیں, فرمایا زہرا میرے خاندان وچوں ہور کوئی نہیں جاوے گا, سب تو پہلے تو مینوں ملیں گی. پتہ چلیا حضور کریم آقا علیہ السلام اپنے ہر غلام دے بارے جان دین. وہ دی کنی عمر ہے, وہ دے اعمال کنے نے, وہ دیاں اچھائیاں کنیاں نے, وہ دیاں برائیاں کنیاں نے, وہ دیاں نمازاں دے اجر کنے نے, روزے دا اجر کنے. اللہ دے محبوب اعمال نو بھی جان دے نے. حضور کریم آقا علیہ السلام اپنے ہر غلام دی عمر نو بھی جان دے. اللہ دے محبوب عمر نو بھی جان دے. حضور کریم آقا علیہ السلام کائنات جو پردہ فرما گئے. 6 مہینے بعد سیدہ زہرا پاک پردہ فرما گئی. جدوں آخری دن آیا آپ نے مولا علی شیر خدا دے کول بیٹھ گئی. عرض کہتے ہیں سرتاج اج تک میں تواڈے کولوں کچھ منگیا نہیں, اج تک میں تواڈے کولوں کچھ منگیا نہیں, بس اینی گزارش کرنی ہے کہ اگر میرے خدمت کرن کوئی کمی کوتاہی رہ گئی ہوے خدا واسطے مینوں معاف کر دیا. خدا واسطے مینوں معاف کر. یہ کون کہہ رہی ہیں نے؟ زہرا پاک حسنین دی اماں جان, جنہاں نو اللہ نے جنتی عورتاں نے سرداری عطا فرمائی ہے. خاوند دے سامنے ایویں بیٹھے نے جویں کوئی غلام بیٹھا ہوندا, اور حق بھی یہی ہے, حق بھی یہی ہے. خاوند دے سامنے اللہ رب العالمین وحدہ لا شریک ارشاد فرماندا ہے کہ میری ذات تو علاوہ اگر کسی دوسرے نو سجدہ کرن دا حکم ہوندا, بیوی نو حکم ہوندا کہ خاوند نو سجدہ کرے. بیوی نو حکم ہوندا خاوند نو سجدہ کرے. زہرا پاک دا آخری وقت آیا. آپ فرماندیاں نے کہ مولا علی شیر خدا نے فرمایا کہ تسی دونوں شہزادے نو ذرا نانا رسول دے, نانا میرے بابا دے دربار تے بھیج دیو, روزہ رسول تے بھیج دیو. دونوں شہزادے اپنے گھروں نکلن, حضور کریم آقا علیہ السلام دے روزہ مبارک تے جا رہے ہیں. رستے چوں آوازاں آئیاں نے, او حسنین تسی جا رہے ہو, نانا دی بارگاہ تے پھر مل جائے کہ تہاڈی ماں جا رہی ہے, تہاڈی ماں جا رہی ہے. زہرا پاک نے غسل کیتا, تیاری کیتی, لباس پہنیا, اور حسنین کریم میں دربار روزہ رسول وال آئے تو ادھر میاں صاحب دی روح تڑپی. میاں صاحب فرماندے نے ماں مرے تے ماپے مک دے, ویر مرل گھر خالی, ماواں باج محمد بخشا کون کرے رکھوالی. زہرا پاک نے بچیاں نو آواز آندیاں نے, اوے حسن تے حسین تسی نانا دی بارگاہ جا رہے ہو, گھر جا کے دیکھو زہرا پاک دنیا تو پردہ فرمان لگیاں نے. حسنین کریمین دونوں گھر دوڑے نے. زہرا پاک فرماندیاں نے مولا علی اینا میرے بچیاں نو کدے تتی واہ نہ لگن دے وی, کدے دشمن دا سایہ نہ پہن دے وی. انہاں نو بڑا پیار کر کے میں پالیا ہے, انہاں دی تربیت کیتی ہے. میں زہرا
اج اپنی نگاہ نال ویکھ رہی ہاں ایک میرے بچے حسن نو لوگ زہر دے کے شہید کرن گے، دوسرے میرے بچے حسین نو کربلا دے اندر تیرے غلام کے شہید کر دین گے۔ فرمایا میں کائنات کو 2 بچے دے کے جا رہی ہوں اور دونوں میرے شہزادیاں نو اے اللہ دے بندے نہتے شہید کر دین گے، نہت شہید کر دین گے۔ حسنین کریمین دی اماں زہرا پاک آپ موت اور زندگی دے اندر کش مکش دے اندر نے، حسنین کریمین دوڑے زہرا پاک ماں دے قدماں نال چمٹ گئے، عرض کیتی اماں جان تسی جا رہی ہو تے اسی اماں کنوں کہہ کے پکاراں گے؟ اوے ماواں آ لیو، اوے ماواں نو تنگ نہ کریا کرو، ماں دا ادب احترام انہوں پوچھو جدے سر تو ماں دا سایہ اٹھ گیا، جدے سر تے ماں دا سایہ کوئی نہیں۔ آج کائنات کے اندر ایسے بدبخت بھی ہے نے نہ ماں دی گل مان دین نہ ماں دا احترام کر دین۔ اللہ دی عزت دی قسم ماں دی قدر دا ادو پتہ لگے گا جدو ساڈی ماں دا سایہ سارے سر تو اٹھ گیا۔ اس واسطے میاں صاحب فرماندے نے پاک محمد نے فرمایا کر لے خدمت ماندی جل نے کعبہ تک نہ ہووے او ویکھے صورت ماندی۔ زہرا پاک مولا علی شیر خدا نو وصیتاں کردیاں نے کہ میرے بچیاں دے انہاں دے کپڑیاں دا خیال کری، انہاں دی صفائی ستھرائی دا خیال کری، انہاں نو کدے دشمن دے سامنے نہ جان دیویں، انہاں نو کدے تتی واہ نہ لگن دیویں۔ زہرا پاک فرماندیاں نے کہ میں کائنات چ جا رہی ہاں لیکن کل قیامت والے دن جدوں انہاں میرے بچیاں دے قاتل میرے سامنے آن گے، اللہ دی عزت دی قسم میں رب کو ہور کچھ نہیں منگاں گی، میں آکھاں گی مولا میرے بچیاں دے خون دا صدقہ میرے نانا مصطفیٰ دی امت کو بخش دے۔ اج 3 رمضان دا دن سیدہ زہرا پاک دے وصال دا دن ہے، ساڈیاں نسلاں نو ساڈیاں اولاداں نو گھراں دے اندر ساڈیاں مائیاں بہناں نو اس گل دا علم ہونا چاہیے کہ اج ساڈے اسلامی تہوار کیڑا ہے، اج دا اسلامی تہوار کیڑا ہے، سیدہ زہرا پاک دی عمر کنی ہے، انہاں دے بچے کنے نے، انہاں دی کنی عمر دے اندر نکاح ہویا، کم از کم سانو علم ہونا چاہیے۔ انڈیا اور پاکستانی اداکاراں دے نام سانو یاد نے، ساڈے بچیاں نو بھی یاد نے، انہاں دی عمر کدی کدوں مریا تے کدوں جمیا ہے، او دے ماں او دی ماواں کنیاں تے او دے ابے کنے نے، ہر ایک دا پتہ ہے، لیکن افسوس اس گل دا ہے کہ حضور دی بیٹیاں دا سانو پتہ کوئی نہیں، حضور دے صحابہ کرام دے بارے سانو علم کوئی نہیں، اور نام اسی کی لینے ہاں، اسی حضور دے غلام ہاں، اسی مسلمان ہاں۔ لمحہ فکری ہے اور آج دے رمضان المبارک دے اس تیسرے روزے دا صدقہ اللہ دی بارگاہ دعا کرنے ہیں کہ مولا کریم سانو سب مسلمانوں حضور اور حضور دے اہل بیت اطہار نال پکی سچی محبت نصیب فرمائے۔